حضرت خواجہ غلام فرید رحمت اللہ ہے کوٹ مٹھن والے نبی کریم دی بارگاہ عرض کر دینے یا رسول اللہ ایک واری غلام فرید دی چوک وسا دے ایک واری میں غلام فرید دے ویڑے آؤ بڑی سکھ کے آقا ویکھن دی ساری زندگی دروداں دے گجرے سلامہ دے آر پیش کیتے ایک واری میں غریب دے ویڑے آؤ پہلا مصرع سارے حضرات میرے نال مل کے پڑھو گے اس نیت نال کسی بھی امتی ہون نال حضور نو دعوت دے رہے ہیں بھائی لا الہ الا اللہ محمد رسول اللہ میں خدا دے گھر وچ بیٹھا ہیں پاکیزہ لوگ بیٹھے نے میں کئی واری دعوت پڑھی لوگاں دی فرمائش تے پڑھی اپنی مرضی نال پڑھی عقیدت نال پڑھی رسول اللہ دی زلفاں دی قسم ہے کئی واری زہرا دا بابا میرے ویڑے بھی آئے میری کلی بھی حضور نے بسائی ہے یہ تے تھوڑی نیت کس نیت نال تسی دعوت دیو گے کس جذبے نال تسی دعوت دیو گے حضور بڑے لجپال ہیں سریکی زبان ہے میں نال نال سمجھان دی کوشش کروں گا خواجہ صاحب کہہ دینے آقا ایک واری لنگ آ تو ساڑی جاتے آقا ایک واری میری جگہ تے آ جاؤ میرے ویڑے آ جاؤ میری جوک وسا جاؤ ایک واری لنگ آ تو ساڑی جاتے بولو ایک واری لنگ آ تو ساڑی جاتے ایک واری لنگ آ تو ساڑی جاتے میں داریاں کرے سوں سکھا لہاتے آقا ایک واری لنگ آ تو ساڑی جاتے کریم آقا غلام فرید دے ویڑے آؤ گے تے ویڑا بس جائے گا اجڑی کلیج بہار آ جائے گی حسنین دے بابا منو یقین ہے تسی میری دعوت قبول کرو گے میرے کار آؤ گے تے جدوں آؤ گے نا تو میرے دل وچ بڑیاں حسرتاں نے کہ کدے نبی پاک میرے کار آن تے میں حضور دی اے بھی خدمت کراں اے بھی میں ساریاں حسرتاں پوریاں کراں گا بس ایک واری آ جا آقا صرف ایک واری میری کلی وسا جا اچھا بڑی لمبی کافی عرض کر دینے آقا میں یقین ہے تسی میری دعوت نو قبول کرو گے آؤ گے تو میں دس دیا میں حضور نو کی پیش کراں گا یا رسول اللہ پھول پان مصری لاچیاں منگے سوں اترے گلابے مل مل دوے پھول پان مصری تے لاچیاں منگا کے حضور نو پیش کرتا گلاب دا عطر لے کے تھوڑے اوپر ملانگا پھول پان مصری لاچیاں منگے سوں اترے گلابے مل مل دوے سوں آقا مہندی لگے سوں سہرے پوے سوں کولوں بیسوں بنرا بناتے کیا بات ہے مہندی لا کے سہرے پوا کے تے دولہ بنا کے اپنے کول بٹھاواں گا ایک واری آؤ آقا یا رسول اللہ یا حبیب اللہ جڑا میرا علاقہ ہے نا کوٹ مٹھن دا یہ بڑا گرم علاقہ ہے اتھے گرمی بڑی ہوندی ہے یا رسول اللہ دے بارے جو میں سوچ لے ڈھاکے دی مل مل بڑی مشہور ہے آقا ڈھاکے دی مل مل منگا کے نا تے سونے سونے پتلے کرتے بڑھوا کے حضور نو پیش کرو یا رسول اللہ جے پور دیاں پگڑیاں بڑیاں مشہور نے تے جے پور تو سونیاں سونیاں پگڑیاں منگاواں گا اللہ اکبر ڈھاکے دی مل مل
جے پور دے چیرے لکھ لال نیلم پکھراج ہیرے آقا اونجتے غریباں پر دل امیر سبحان اللہ یا رسول اللہ میں آپ بڑا غریب ہے پر میرا دل بڑا امیر ہے اونجتے غریباں پر دل امیرے وعدہ کرنے جو چیز دیسوں رجاتے آقا جیری چیز پیش کرانگا رجا کے دیا گا میرے ویڑے ضرور آوے ہو مہربانی کریو میں نے امید ہے تسی کرم فرماؤ گے آقا میں کی کروں بڑی لمبی کافی ہے میں اے بھی پیش کرانگا اے بھی پیش کرانگا اے بھی پیش کرانگا یا رسول اللہ یا حبیب اللہ اے زلیخا حضرت یوسف علیہ السلام دی دیوانی سی تے شہزادی سی تے غلام فرید آپ دا دیوانہ ہے تے غریب ہے او شہزادی ہو کے تے یوسف علیہ السلام نو 2 جوڑے کپڑیاں دے روز دین دی سی ایک صبح ایک شام نو جڑے اتار دے سن او غریباں نو دے دین دی سی پھر 2 جوڑے نویں 2 جوڑے روز دین دی سی او شہزادی سی میں غریب ہاں او زلیخا سی میں غلام فرید ہاں او 2 جوڑے دین دی سی اگر یوسف علیہ السلام کو گل نہیں سن نہ من دے پھر کڑ دی بھی رہن دی سی خدمت بھی اتنی کرنی ہاں آنکھیں نہیں لگ دے آقا کدے میرے گھر آؤ نا میں غریب ہاں او 2 جوڑے دین دی سی میں 100 جوڑے روز دیا 100 جوڑے کسی گل تے تساں غصہ کیتا میں محسوس ہی نہیں کروں گا میں آقا دل تے نہیں رکھا گا اللہ اکبر دہ وچ پوے سو سہ میں جوڑے ہاں تے نہ رکھسوں رس بیسو توڑے آقا میں کی کرانگا راتی دمے سوں دے مروڑے سبحان اللہ راتی دھمے سو دے مروڑے تسی سو جاوے ہو میں حضور مٹھیاں بنانا سبحان اللہ ہاں 100 جوڑے روز پیش کرو کوئی گل کرو کہ میں محسوس نہیں کرنا گا بس نوکر بن کے روانگ راتی تمیسوں دے مروڑے کھیر پلیسوں نندروں اٹھاتے ستے اٹھو گے نا کہ میں دودھ دا پیالہ لے کے یا رسول اللہ دودھ چاہیے دے میں پیش کرانگا آقا میرے گھر آؤ تو صحیح نا دیکھو نا میں نے تھوڑا کنا پیارے ساریاں عرضاں کر کے خواجہ غلام فرید کہندے نے آقا میں دنیا جہان دیاں ساریاں چیزاں پیش کرتا ہوں بہت پیش کرتا ہوں مرگ ایک گل میں پہلے عرض کر دیا تو ساں کہنا ہے غلام فرید میں واپس چلے ہیں آقا میں پھر جان پہ دیتا تھا عشق دی انتہا یا رسول اللہ زوریں جے ویسو ونجن نہ دیسوں ایک گل پا پلڑو منتاں کرے سوں زوریں جے ویسو ونجن نہ دیسوں گل پا پلڑو منتاں کرے سوں ایویں میں کوڑیاں کیوں حباں پیا مارا خود لیک گن سو اب ہی یاد آقا میں کیوں ہے میں گپا مارا آکے دیکھ لو گے میرا عشق کتنا کامل ہے میری محبت کتنی آل ہے آقا تھوڑے کو کوئی اولاد منگ دے کوئی حکومت منگ دے کوئی تخت منگ دے کوئی دولت منگ دے بس غلام فرید دا ایک کو سوال یہ سوال فرید دا من گن مویاں دیاں خبرآپ چان گن آقا لٹ مال دھن گن جند جان کٹ گن
ٹھار بیٹھا مٹھا ہی ادا. حضور رحمت للعالمین نے، حضور بڑے لجپال نے، حضور بڑے کریم نے. میری ساری تقریر کرنے کا مقصد ہے اپنے رسول نال وفاداری کرو، پیار پالو مدینے والے نال.